الحمد لله نحمده أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا. ذلك الفوز العظيم. واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک
خال کے کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات اتھے ٹھیک ہے بس رہا پیارے ساتھیو رب العالمین دا کتنا بڑا انعام ہے جس رب العالمین نے سانو اول وقت دے اندر آ کے جمعہ ادا کرن دے توفیق عطا فرمائی ہے دعا فرماؤ اللہ تمام دے دلان دی نیک تمناوانو اپنی رحمت نل پوریاں فرما دے وے پیارے پیغمبر علیہ السلام دے پیارے پیارے جان نثار پیارے صحابہ کہ جنہ دی شان مقام اور مرتبہ رب العالمین نے خود اپنے قرآن دے اندر بیان فرما دیتا ہے بتلا دیتا ہے اور خود پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ دنیا والو میرے صحابہ دے معاملے دے اندر رب کولو ڈردیاں رہا جے اور آقا علیہ السلام فرما رہے نے جیڑا میرے جان نثاراں دے نال عداوت رکھ دے او میں محمد نال عداوت رکھ دے صلی اللہ علیہ وسلم اور جن نے میرے جان نثاراں نو تکلیف پہنچائی انہیں میں رب دے نبی نو تکلیف پہنچائی ہے اور پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے جن نے منو تکلیف پہنچائی انہیں عرش والے رب نو تکلیف پہنچائی ہے اور جن نے رب نو تکلیف پہنچائی عرش والا رب اونا نو پکڑے گا اور دنیا دے اندر بھی ذلیل کر دے وے گا اور قیامت والے دن اللہ جہنم دا بالن بنا دیں گے اس واسطے پیارے پیغمبر علیہ السلام دے پیارے صحابہ اونا دے نال جیڑا عداوت رکھ دے بغض رکھ دے کینہ رکھ دے اور دنیا دے اندر بھی ذلیل ہے قیامت والے دن میں ذلیل و رسوا ہوئے گا اور جیڑے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نال پیار کر دے نے عرش والا رب اونا نال پیار کر دے اور جنہ نال رب پیار کر دے اللہ اونا دے دنیا بھی آباد فرما دیں گے قیامت والے دن انشاءاللہ اللہ اپنے پیارے پیغمبر علیہ السلام دے جان نثاراں دا ساتھ عطا فرما دیں گے اور اگر غور کیتا جائے نا تورات ہے نا پہلیاں جیڑیاں کتاباں گزریاں نے تورات اگر دیکھی جائے تورات دے اندر اللہ نے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا تذکرہ 13 دفعہ فرما دیتا ہے انجیل دے اندر آقا علیہ السلام دے پروانیاں دا تذکرہ 11 دفعہ اللہ نے فرمایا ہے
زبور دے اندر آقا علیہ الصلوۃ والسلام دے پروانیاں دا تذکرہ 10 دفعہ اللہ نے فرمایا ہے تے جے قرآن دا مطالعہ کیتا جائے نا، قرآن پڑھیا جائے، اللہ ذوالجلال نے 700 نالوں بھی زیادہ اپنے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دا قرآن وچ تذکرہ فرما دیتا ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو، پیغام خداوندی ذرا تڑپ جانا، کھل کھلا جانا، لہلہا جانا اور کسے نتیجے تے پہنچن دی کوشش فرمانا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے پروانے پیارے پیغمبر علیہ السلام دے جان نثار اللہ ذوالجلال فرما رہے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ۔ ایک باری پھر کہہ دیو، گرمی اگر جے بہت زیادہ ہے لیکن جنہ رب نو یاد کر دے رہو گے اللہ بہار پیدا فرما دیں گے۔ اللہ ذوالجلال فرما رہے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللہ ذوالجلال نے قرآن بنا کے اپنے پیارے پیغمبر علیہ السلام دے ذات نازل فرما دیتا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اللہ ذوالجلال قیامت تک دے آن والے انو اس بات تو آگاہ فرما رہے نے اے دنیا جہان دے اندر زندگی گزارن والے ہو، اگر میرے پیارے پیغمبر علیہ السلام دے پیارے پروانے جیسا ایمان لے کے آؤ گے تے تا ہدایت والے بنو گے۔ رب کی کہنا چاہندے نے جویں دا ایمان پیارے صدیق لے آئے نے، جویں دا ایمان عمر لے کے آئے نے، جویں دا ایمان عثمان و حیدر لے کے آئے نے، جویں دا ایمان طلحہ تے زبیر لے کے آئے نے، جویں دا ایمان سات سعید لے کے آئے نے، جویں دا ایمان عبد الرحمن ابن عوف لے کے آئے نے، جویں دا ایمان پیارے بلال لے کے آئے نے۔ اللہ ذوالجلال فرما رہے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اگر انج دا ایمان لے آؤ گے تے ہدایت والے بنو گے، انج دا ایمان لے آؤ گے تے کامیاب ہوو گے، انج دا ایمان لے آؤ گے تے تاں تسے جنت حقدار بن جاؤ گے۔ کی مانا رب بتلانا چاندے نے میرے پیارے صدیق دے قدمہ تے چل دے جایا جے، پیارے عمر دے قدمہ دے قدم رکھ دے جا رہی دے۔ تو انہوں تو نہیں بھوک لگے، کہہ دیو پھر سبحان اللہ، گونج پیدا ہو جائے، ذرا کہہ دیو محبت نال سبحان اللہ۔ اے جو آقا علیہ السلام دے پروانے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں رب ان تے راضی تے اے میرے تے راضی نے۔ انہیں رب محبت ہور کرن دے نے، اللہ فرمان دے نے میں رب نے ان واسطے بنایا کیے وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ
خالدین فیہا ابدا خالدین فیہا ابدا ذالک الفوز اللہ ذوالجلال نے نواستے جنت تیار فرما دیتی ہے، جنت دے اندر نہراں چلا دیتیاں نے، ذالک الفوز العظیم۔ رب کہہ رہے نے بڑی وڈی کامیابی ہے، اور یار جنہاں جنت لب جائے اور چاہیے دا ویکھے، جنہاں پیارے پیغمبر علیہ السلام دا ساتھ مل جائے اور انہاں کے چاہیے دائے ویکھ لو آقا علیہ السلام دے جان سارے پیارے پیغمبر علیہ السلام دے پیارے پیارے پروانے، کہتے پیارے صدیق نظر آ رہے نے، کہتے پیارے عثمان نظر آ رہے نے، کہتے پیارے علی مرتضی نظر آ رہے نے، طلحہ زبیر نظر آ رہے نے، 1.5 لاکھ آقا علیہ السلام دے جان سارے آقا علیہ السلام نال محبت کر دے نظر آ رہے نے۔ اے ہر پھول دی خوشبو الگ ہویا کر دیئے، جے میں بندہ باغ دے اندر چلا جاندہ ہے، کسے باغ دے اندر داخل ہو جاندہ ہے، گلاب دے پھول دیاں خوشبوواں الگ نے، چمبیلی دے جناب پھلاں دیاں خوشبوواں الگ نظر آن گیاں، موتیے دے جڑے پھول نے انہاں دیاں خوشبوواں علیحدہ نظر آن گیاں۔ اسے انداز دے نال اگر باغ محمدی دا بندہ جدو چکر لگاندہ ہے، کتے پیارے صدیق پھول نظر آ رہے ہیں، کتے صدیق مہکدہ نظر آ رہے ہیں، کتے میرا پیارا عمر مہکدہ نظر آ رہے ہیں، کتے عثمان دیاں خوشبوواں آ رہی ہیں۔ باغ محمدی دا چکر جدو بندہ لگاندہ ہے، آقا علیہ السلام دے پروانے دیاں مختلف تے الگ الگ خوشبوواں نظر آ رہی ہیں۔ کہنے والا تڑپ جاندہ ہے، بڑی پیاری ترجمانی کردہ ہے، فرمان دینے واہ باغ محمدی سونا، واہ باغ محمد سونا، تے جس دا مالے سونا، او سید اشرف سب جگ نالو پاک جمالو سونا، تے آن ملے نے باغ محمد، سبحان اللہ سبحان اللہ، آن ملنی باغ محمد، نیک نصیب جنان دے، تے مشرک بدتے اس گلزاروں پرے پرے رے جان دے، یا رب کر منظور دعائیں، یا رب کر منظور دعائیں، تو فضلہ دا سائیں، تے باغ محمدی اندر رکھیں، اے دے نال اٹھائیں، او سیدھا رستہ سڑک محمدی، میں کے صفت سناواں، تے آ جاؤ رل جو قرآن حدیثوں رحمت ٹھنڈیاں چھاواں، آمینہ دلال علیہ
السلام دے پیارے پیارے پروانے جانے سارے اور سارے آندہ مقام اپنی اپنی جگہ بجائے اپنی اپنی جگہ تے بڑا بہترین نظر آ رہے ہیں. آؤ ایک پیارے پھول دیاں خوشبوہاں تو انو سنگاندہ جامع اور سیدنا حضرت عمر فاروق کہہ دیو رضی اللہ تعالی تسی آنکھو تے پاویں نہ آنکھو رب تے اونا تے راضی ہو گئے ہے کہہ دیو تسی بھی رضی اللہ تعالی اگر تسی کہہ دے وہ گے رب تو آٹے تے راضی ہو جائے گا. رب نے تے کہہ دیتا ہے رضی اللہ عنہم ورضو عنہ اللہ اونا تے راضی تے اے رب تے راضی نے. سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ پیارے عمر نے کلمہ پڑھ لیا ہے پیارے پیغمبر علیہ السلام دیاں دعا میں رنگ لے آئیاں نے پیارے آقا علیہ السلام اور رات دیاں تاریکیاں ویلے منگیاں دعا میں اللہ نے رنگ لے آندائے اللہ نے ہرا بارا پوریاں فرما لیاں نے اینیاں عظمتیں اینیاں شانہ پھر عمر نے اسلام دے اندر پائیاں نے جادو پیارے عمر نے ایمان لے آندائے اوہ آونا فیصل آبادیو عمر دے آونا الاسلام دی عمر ود جان دیئے عمر دے اسلام لے آندے نالے پیارے پیغمبر علیہ السلام نو حوصلہ جیا مل جاندائے پیارے عمر فاروق رضی اللہ تعالی عنہ او یار جس رستے چو گزر دینے شیطان اور رائی چھڑ جایا کر دائے پیارے پیغمبر علیہ السلام دے پیارے جان سارے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اسلام دے اندر کننا مقام پایا ہے اسلام دے اندر کنی عظمت پائیاں نے اوہ ہے تے سارے آقا علیہ السلام دے پیارے پیارے جانے سار نے یار ابو بکر آئے نے تے آپ چل کے آئے نے عثمان آئے نے تے آپ آئے نے علی آئے نے تے آپ آئے نے طلحہ آئے نے تے آپ آئے نے زبیر آئے نے تے آپ آئے نے سعید آئے نے تے آپ آئے نے سعد آئے نے تے آپ آئے نے بلال آئے نے تے آپ آئے نے سلمان فارس تو چل کے آئے نے تے آپ آئے نے عبد الرحمن آئے نے تے آپ آئے نے واہ پیارے عمر میں تیری عظمتاں تو صدقے جاوائے لاکوار اپنی جند قربان کردہ جاوائے کنیاں عظمتاں عمر نے پائیاں نے رات دیاں تاریکیاں ویلے آمینہ دلال نے تینوں رب کولو مانگ مانگ کے لے آئے اور جدو آقا علیہ السلام دے کول آ گیا نے تے پھر محبوب نے بھی محبت انتہا کر دیتی ہے پیارے عمر آئے نا آقا علیہ السلام جگاں دے پیر اٹھ کے سینے نال لالیا پھر کہہ دیو شیخ آصف صاحب بڑا پیارا انداز دے آقا علیہ السلام واہ عمر جدو آقا علیہ السلام دے سینے نہ لگیا ہوئے گا کیڑیاں لذتاں محسوس کیتیاں ہونگیاں کی انداز دے کی مزہ ہوئے گا جگاں دے پیر اٹھ کے سینے نال لالیا دشمن پرانا آج مرید بنا لیا
گوڈے نال گوڈا لا کے کولی بٹھا لیا عمر نو چودر مل گئی عالی دربار دی پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے اے پیارے عمر اے میرے پیارے یار عمر میرے تے رب نے اے جناب نبوت نو ختم کر دیتا ہے رب نے منو ختم نبوت دا تاج میرے سر تے سجا دیتا ہے رب نے آقا علیہ السلام نو نبوت دے کے قرآن نازل فرما دیتا ہے اللہ فرمان دینے ما کان محمد ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا فیصلہ بادی او دل دیا تختیاں تے لکھ کے لے جایا جے او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مارے آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مارے آیا نواغن نبی جگتے آ کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا آقا علیہ السلام فرما رہے نے عمر یار تیریاں انیاں عظمتاں نے اگر میرے بعد کو نبی ہونا ہوندہ رب تیرے تے نبوت دا تاج رکھ دیں دے رب تینو نبوت عطا فرما دیں دے کیسے پیارے عمر نے ایک دن نہ بڑا ہی پیارا انداز ہے سجے پیارے صدیق نے کھبے پاسے پیارے فاروق اعظم نے آقا علیہ السلام نے انج دعا پروانیاں دے کندیاں تے اپنے دونوں ہاتھ رکھے نے تے مسجد نبوی دے اندر داخل ہو رہے نے مسجد دے اندر صحابہ تشریف فرمانے پیارے پیغمبر علیہ السلام دا چہرہ کھلیا کھلیا نظر آ رہے آئے چہرے تے تبسم نظر آ رہے آئے آقا علیہ السلام دے پروانے میں ہاس پہندے نے عرض کر دینے آقا علیہ السلام جی رب توانو حسان دیاں رکھے آج دا اے انداز سانو بڑا ہی پیارا لگ دا پیائے اے انداز بڑا ہی نرالا نظر آ رہے آئے آقا علیہ السلام فرما رہے نے اوہ میرے او پروانے ہو خوش ہو جاؤ جدو اسی قیامت والے دن قبرہ چوٹھائے جاوانگے سجے میرے صدیق ہوئے گا کھبے میرے فاروق ہوئے گا اسی کٹھے قبرہ چو نکل کے جاوانگے آقا علیہ السلام فرمان دینے اے تھے بس نہیں ہے اوہ میرے او پروانے ہو حوض کوثر تے میں جدو جاوانگا سجے میرے صدیق ہوئے گا نال میرا فاروق ہوئے گا سبحان اللہ سبحان اللہ اور کیسا پیارا منظر نظر آ رہے ہیں کیسا پیارا انداز نظر آ رہے ہیں آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے پیارے جان نثار آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے ساتھی حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ او یار کنیاں شاناں کنیاں عظمتاں ایک ویلا پھر او بھی آگے آئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آخری ویلا جدو قریب آئے جناب ابو بکر صدیق سیدنا عمر نو اپنے گھر بلاندے نے اپنے قریب کر لے آئے تے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نو امیر المومنین حضرت ابو بکر صدیق کہن لگے اوے پیارے عمر ساواں دا پتہ کوئی نہیں کیڑے ویلے مک جانے نے زندگی دا پتہ کوئی نہیں ہے انج پیا لگدا ہے ہن میں آمنہ دے لال نال ملاقات کرنی والا میں ہن میں اگلے سفر تے روانہ ہونی والا میں حضرت عمر کہن لگے امیر المومنین نہ انج دیاں گلاں کریا کرو اجے امت والے آنو قوم والے آنو تو اڈیاں بڑیاں لوڑاں تے بڑیاں ضرورتاں نے پیارے ابو بکر کہن لگے اوے پیارے عمر اصل دے اندر جان دے ہونا آمنہ دے لال نے ویکھ لو 63 سال عمر پائی ہے جدن آقا علیہ السلام دنیا تو گئے نے تے دن بھی سوار والا سی ہے میری عمر 63 برس ہو گئی ہے آج دن بھی سوار والا آ گیا ہے میں اپنا نائب تینوں بنا کے جا رہا میں عمر میں اپنا خلیفہ تینوں بنا کے جا رہا میں انہاں لوگاں دا مومناں دا امیر المومنین بنا کے جا رہا میں لیس لی بہا حاجہ لیس لی بہا حاجہ حضرت عمر دیاں کھاں ڈول جاندیاں نے کہن لگے امیر المومنین لیس لی بہا حاجہ منو اے امارت دی لوڑی کوئی نہیں ہے منو کرسی دی حاجتی کوئی نہیں ہے آج تے لوگ لڑ لڑ کے مرن ڈیانے آوے خلو جنہ دے دلان دے اندر خوف خدا ہے آندے نے لیس لی بہا حاجہ امیر المومنین جو من امیر المومنین جی منو اے دیاں حاجتا نہیں لوڑا کوئی نہیں ہے تے سیدنا ابو بکر صدیق کہن لگے ولیکن بہا الیک حاجہ اے پیارے عمر گل سن لے اگر تینوں خلافت دے لوڑ کوئی نہیں ہے تے خلافت نو تیریاں بڑیاں لوڑا نے ولیکن بہا الیک حاجہ عمر پیارے واقعی تینوں خلافت دیاں لوڑا نہیں ہے پر اللہ دی قسم ہے تیرے ورگے بندے دیاں خلافت نو بڑیاں ضرورتاں تے لوڑا نے سیدنا ابو بکر دنیا تو چلے گیا نے سیدنا عمر امیر المومنین بن جاندے نے 22.5 لاکھ مربع میل دے حکمران نے تے دل دے اندر رب دا ڈر اتنا زیادہ ہے دل دے اندر رب دا خوف اتنا زیادہ ہے رات دیاں تاریکیاں ویلے اے جناب گشت کر دے نظر آؤندے نے دن دے او جالے دے اندر وڈیریاں عورتاں کولو پوچھ دے نے اما پیاری دسو تو اڈا امیر المومنین کیسا ہے تو اڈا حکمران کیسا ہے اتنا رب دا ڈر تے خوف دل دے اندر پیدا کر لیندے نے ایک رات دیاں تاریکیاں ویلے اینج گشت کرتے راہ جاندے ایک دروازے تے امیر المومنین پہنچ دینے تے گھر دے وچوں آواز بچیاں دے رون دی آ رہی ہے بچیاں دے بلکن دیاں آوازاں کنی سنائی دیندیاں نے تے ٹھہر جاندے نے تے ویندے نے
تھوڑی دیر پھر اگے چلے گیا نے دل نو اطمینان نہیں آ رہا دوبارہ دروازے تے آ جاندے نے بچے اجے بھی روندے نظر آ رہے نے پھر اگے چلے گیا نے دوبارہ پھر جدو دروازے تے آئے نے بچے سو گئے نے تے اس عورت نے ہنڈیا چولہے تو تار دیتی ہے دروازہ کھٹکھٹا دیندے نے کہنے لگے اے بی بی اگر کھانا پک کے تیار ہو گیا ہے تے اپنے بچیانوں کھلا کے او نہیں دین دیئے انہاں بچیانوں اٹھا کے تے ذرا کھانا کھلا دے اس عورت نے جدو انہیاں گلہ سنیا ہے اکھاں پار آؤندیاں نے اکھاں جو آنسوਆਂ دیاں چڑیاں لگ جاندیاں نے کہاں لگی وے میرے عویراں کنج دیاں گلہ کرن دے آئے اصل دے اندر گھر دے اندر پکان لئی شے لبی کوئی نہیں ہے تے معصوم بچے نے میں اپنی بھوک گوارا کر لینی ہے میں اپنی پیاس برداشت کر لینی ہے وے میرے عویرہ میرے سینے دے اندر ماں والا دل تڑک دائے ماما کولو بچے دیاں تکلیفہ کتھے جریاں جاندیاں نے ماں تے اپنے بچے دا بخار تک گوارا نہیں کر سکتی ہے تے میں ماں اپنے بچے دی بھوک کے میں برداشت کر لوانگی ہے اصل دے اندر بکان لئی شے لبی کوئی نہیں میں ہنڈیا دے اندر پانی ابالنا رکھ دیتا ہے میں تے بچے انو بہلا رہی سائیں چلو میرے بچے اسے بہانے سو جان گے انتظار کر کے میرے بچے سو گئے نے تے ہنڈیا میں چولے تو نیچے اتار لئیے انہیاں گلہ سنیا حضرت عمر دیاں اکھاں جو آنسو نکل گئے نے جلدی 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 بیت المال دے اندر جاندے نے اے جناب راشن دی بوری اپنے کندیاں تے اٹھان دے نے اس بی بی دے ویڑے آ جاندے نے کہاں لگے اے بی بی لینا تو آٹا گھن کے روٹیاں تیار کر میں سالن تیار کر دینا تاریخ والا لکھ دائے 22.5 لاکھ مربع میل دا حکمران تیس ماڑے آندے کار اینا غریباں دے کار رادیاں تاریکیاں ویلے چلے دے اندر آگ جلاندہ نظر آ رہے آئے آوے خلونا ہے جدو امیر المومنین پھوکا مار دینے تے غلام اسلم نالے کہاں لگا میں اپنی آنکھانل ویکھے آئے امیر المومنین دی داڑی وچو تواں نکل دا نظر آ رہے آئے کھانا پاکے تیار ہو گیا ہے حضرت عمر الگ ہو کے بہ جاندے نے اے بی بی نے اپنے بچیانو جگایا ہے اسلم غلام کہاں لگا امیر المومنین جی چلو اسی چلنے آئے اے بی بی اپنے بچیانو کھانا کھلا دین دیئے حضرت عمر رو کے آندے نو اسلم غلام جنہ بچیانو میں بھوک دی وجہ تو روندیا ویکھے آئے اونا معصوم بچیانو میں کھانا کھا کے مسکران دیا میں ویکھنا چاہنا ماں اونا بچیانو میں ہس دیا ویکھنا چاہنا ماں یہ بی بی جدو انہیں اپنے بچیانو مسکران دیا ویکھے آئے آسمان والا اپنا چہرہ اٹھا لیں دیئے عرشاں والے رباں رادیاں تاریکیاں ویلے جیڑا میرا ویر نوجوان ہے میرے بچیاں دا خیال کرن دے آئے عرشاں والے رباں اس میرے ویر نو عمر دی جگہ تے امیر المومنین بنا دے او یار اس بی بی نو کی پتا ہے راتیاں تاریکیاں ویلے جیڑا تیرے چلے وچ آگ بالن دے آئے اے تے امیر المومنین عمر
ویکھ لو کنا رب دا ڈر دل دے اندر پیدا ہو گیا ہے، کتنا خوف دل دے اندر پیدا ہو گیا ہے۔ امریکہ دی ایک لڑکی ہے، امریکہ دی ایک لڑکی سیدنا فاروق اعظم دیاں سیرت دیاں کتاباں پڑھ دیئے، اس نہج تے پہنچ جاندی ہے، آندی ہے اشہد اللہ الہ، کلمہ پڑھ دیئے، مسلمان بن جاندی ہے۔ اوے آؤ نا فیصل آبادیو، حضرت عمر نے جنہاں نے اپنے دور خلافت دے اندر 4000 مساجد تعمیر کروائیاں نے، سیدنا عمر پیارے عمر نے جنہاں نے اپنے دور دے اندر ویکھ لو اتنا بڑا کام کر دیتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے 17 دفعہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جنت دیاں بشارتاں دے دیتیاں نے۔ اور یار کون پیارے عمر رضی اللہ تعالی عنہ ایران چو قافلہ چلدا آ رہا ہے، چلدا چلدا مدینے دی سرحد تے پہنچ جاندا ہے۔ کہن لگے اسی وقت دے حکمران امیر المومنین دیاں زیارتاں کرنیاں نے، تے دل دے اندر خیالات آ رہے نے بہت بڑا محل ہوئے گا، اور جناب سجے کھبے سیکورٹی گارڈ ہونگے، اور جناب ہٹو بچو دے جناب افراد نظر آ رہے ہونگے، بڑا پیارا جناب محول ہوئے گا۔ مدینے داخل ہوئے نے کو واضح اثار نظر نہیں آ رہا ہے، تے پوچھ دینے مدینے والے ہو امیر المومنین عمر نو ملنا چاہنے آئے، تے دسن والی ایک بی بی نے دسے آئے اوہ ایران چو آن والے ہو، اوہ آؤ مسجد نبوی دے کچے سین دے جیڑا سرانے ایٹ رکھ کے ستا ہے، او وقت حکمران امیر المومنین کہنے لگے اساں اے عمر نو نہیں ملنا، اساں اس عمر نو ملنے جس عمر دا نام سن کے کیسر تے کسرا بھی کام جاندہ ہے۔ ایران دا حکمران آندہ میرے سامنے عمر دا نہ لیا کرو، جد عمر دا نہ لیندے ہو میرے جسم تے لرزہ تاری ہو جاندہ ہے۔ اس دور دے اندر 2 سپر پاور حکومتہ سانے، ایک ایران تے ایک روم، جنہاں نو کیسر و کسرا دے نام نال یاد کیتا جاندہ ہے۔ سپر پاور کہلوان والے وہ آندے نے ساڑھے سامنے عمر دا نہ لیا کرو، انہاں دشمنانو ایک گلہ کتھے وارا کھاندیاں نے، انہاں نے پروگرام بنا لے آئے کہ ختم کر دیتا جائے، انہاں دا نام و نشان مٹا دیتا جائے۔ انگریز نے آکھیا نا واقعی اگر دنیا دے اندر ایک اور عمر پیدا ہو جاندہ پوری دنیا تے اسلام دا بول بالا ہوندہ۔ انگریز دے الفاظ نے، انگریز دے اگر ایسے عمر نو 4 سال اور مل جاندے تے کفر دا نام و نشانی مٹ جانا سیئے۔ یہی پیارے فاروق اعظم نے حج کرن واسطے گیا نے واپسی دا سفر شروع کر لیا، تے راہ جاندے آئے ایک جگہ تے رات پہ گئی ہے، سارے پروانے جناب اپنی جگہ تے لیٹ گیا نے۔ وقت حکمران امیر المومنین واسطے کو سپیشل قسم دا بستر کوئی نہیں ہے، اپنے ہاتھوں دے نال جناب نکے نکے پتھر کنکر سدھے کرن ڈینے لیٹ گئے نے، سرانے ایک پتھر نکا جیا رکھ لے آئے تے آسمان والویندے جا رہے نے۔
تے چن چمکدا نظر آ رہا ہے اس چن نو بڑیاں بوتابیاں مل دیاں نے اے جناب بڑیاں جوانیاں مل دیاں نے چلدا چلدا جناب آخری دناں دے اندر چن جیڑا ہے چھوٹا ہوندا جاندا ہے تے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انہاں خیالاں دے اندر گم ہو جاندے نے اے عمر اللہ نے تینوں جوانیاں عطا فرمائیاں اللہ نے تینوں طاقت عطا فرما دیتیاں نے اللہ نے بڑیاں ہمت عطا فرمائیاں آج وڈیرا ہو گیا ہے اے جناب جسم دے اندر او طاقت نہیں رہ گئیاں او ویلا آن تو پہلا پہلا او موقع آن تو پہلا پہلا جدو تیرے ہوش و حواس کام نہ کر دے نظر آنے اپنے رب کو لو ایک دعا کرن لگے نے اپنے مالک کو لو ترلا کرن ڈینے اللہم ارزقنی شہادتا فی سبیل کا اللہم ارزقنی شہادتا فی سبیل کا ووفاتی فی بالات رسولی کا عرشہ والے عرب آئے تیرا عمر تیرے اگے التجا کر دائے اللہ منو شہادتی موت عطا فرما دے ووفاتی فی بالات رسولی کا اللہ شہادتی موت بھی آئے تے تیرے نبی دے شہر مدینے میں رہ کے آوے تے دعا کر کے نا آپ ہی خیالی پہ گئے کہاں لگے عمر پیارے آئے شہادت تاں مل دیئے دشمن دا جا کے مقابلہ کیتا جائے سرحداں تے جایا جائے مدینے میں رہ کے میں تینوں موت آئے گی شہادت دیئے پر عمر نو کے پتائے اللہ نے تیریاں دعاں کنج قبول کرنی آنے رب بھی کہہ رہے ہونگے میرے نبی دے یار عمرے شہادت دیاں دعاں کرن دے آئے پھر مدینے میں رہ کے منگن دے آئے شہادت منگن دے آئے میں شہادت بھی دے مانگا مدینے میں رہ کے دے مانگا صرف مدینہ ہی نہیں ہوئے گا میرے پیارے پیغمبر علیہ السلام دی مسجد ہوئے گی صرف مسجد ہی نہیں ہوئے گی میرے محبوب دا پیارا مصلی بھی ہوئے گا سبحان اللہ اور یار کیسا پیارا مدینہ ہے جدو کنداں دسن مدینے دیاں جدو کنداں دسن مدینے دیاں تیمہ ٹر دیاں ساریاں سینے دیاں جدو کنداں دسن مدینے دیاں تیم ٹر دیاں ساریاں سینے دیاں دلوں حسد بغضت کینے دیاں واوا رگڑ مجائیاں ہوندیاں نے جدو روضہ اطہر نظر پوے جدو روزہ اطہر نظر پوے دل بے صبرے نو صبر پوے بے نور رکھیاں نو نظر پوے بے نور رکھیاں نو نظر پوے یک دم روشنائیاں ہوندیاں نے سبحان اللہ اور یار قصہ مختصر پیارے پیغمبر علیہ السلام دے پیارے یار حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک دن اپنے یاراں دے کول بیٹھے نے کہاں لگے میرے او یارو رات میں خواب دے اندر تک آئے ایک جناب سرخ جے رنگ دا مرغ آئے انہیں 2-3 وری میرے پیٹ
پیڑ دے اندر چنجا ماریاں نے ساتھی کہن لگے امیر المومنین جی اے دی تعبیر بھی تے ذرا بتلا دے اونے حضرت عمر کہن لگے اے دی تعبیر وے میری شہادت دا ویلا قریب قریب آگے آئے ادھروں پیارے کعبہ کے کول بہ گیا نے کہن لگے امیر المومنین جی انج لگتا جویں تہاڈی شہادت دا ویلا قریب قریب آگے آئے جیڑے کام رب نے تہاڈے کولوں لینے سن اللہ نے پورے لے لینے تے نالے میں پہلیاں کتاباں دے اندر پڑھے آئے اللہ نے پہلیاں کتاباں دے اندر تہاڈا تذکرہ فرمایا ہے امیر المومنین کہن لگے اوے کا پیارے کہ رب نے میرا پہلیاں کتاباں دے اندر بھی تذکرہ فرمایا ہے حضرت کعب کہن لگے ہاں ہاں امیر المومنین جی قرآن نہیں جے پڑھے آئے اللہ نے قرآن دے اندر فرما دیتا ہے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثل ہاں ہاں پیارے امیر المومنین جی تہاڈا تذکرہ فرمایا ہے حضرت عمر دیاں کھنڈول جاندیاں نے کہن لگے ہوئے کا پیارے آئے اے دے وچ میرا کمال کوئی نہیں ہے ساریاں عزتاں ہیں ساریاں عظمتاں ملیاں نے تے آمنہ دے لال اجے تکبیر تحریمہ پڑھ دینے تے نال اجے شروع کر دینے الحمدللہ رب العالمین سورہ فاتحہ شروع کر دینے تے فیروز نامیاں بولو لو نکل دائے انہیں جناب تو داری خنجر پکڑے آئے سیدنا عمر دے جناب ناف دے نیچے حملہ کر دیندائے او یاونا فیصلہ بادیو ایک عقیدے دی مسلک دی گال نوڑ کر کے لے جایا جے ناف دے نیچے زخم لگے نے اور جناب اے زخم لگاند ہے پیارے عمر دے ہاتھ سینے تے بننے نے اگر جے ناف تے بننے ہوندے تے حضرت عمر دے ہاتھاں تے زخم لگ دے پتہ لگا عمر جناب سینے تے ہاتھ بننے نے تے تاں جناب تھلے ناف تے زخم ہوندے نے پیارے فاروق اعظم جناب ڈگ دے نے پیر ڈگ دے آئے حضرت عبد الرحمن دا بازو پکڑ دے نے پیچھے کھلوتے نے پکڑ کے تے اگے مسلح تے کھڑیاں کر دیندے نے اللہ دی قسم لوکو وقت حکمران مسلح تے تڑپ دینے پیتے صحابہ نماز پڑھن دینے آئی تیو آقا علیہ السلام دے پروانے نے جنہ نے ثابت کیتا ہے ان صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین
پیارے فاروق اعظم نو کر پہنچا دیتا گیا ہے تے ویندیاں جدو ہوش آیا ہے کہنے لگے پروانیوں میرا قاتل کون ہے حملہ کرنے والا کون ہے صحابہ کہنے لگے ابو لولو فیروز نامی نے تو اڈے تے حملہ کیتا ہے آندے نے الحمدللہ اللہ تیرا لاکھ شکر ہے میرے تے حملہ کرنے والا مسلمان نہیں ہے کو کافری ہے